السلام علیکم۔ اچھا جی، وڈی خبر لے کے تہاڈے کول آیا واں۔ CCD بند ہون لگی اے۔ جنے وی ایہدے کول قتل دے کیسز سیگے، جنے وی ایہدے کول اغوا دے کیسز سیگے، جنے وی ایہدے کول ہراسمنٹ دے کیسز سیگے، سارے دے سارے واپس لین لگے آ۔ میاں محمد نواز شریف نے مریم نواز نوں ہدایت کر دتی آ کہ ایہہ ادارہ جیہڑا ایہنوں بند کر دیو۔ ایہہ ساری دی ساری خبر جھوٹ تے مبنی آ۔ بے بنیاد، جھوٹی، من گھڑت ایہہ سوشل میڈیا دے اپر پھیلایا جا رہیا وا کہ CCD بند ہون لگی آ، بلکہ CCD نے فیصلہ کیتا وا کہ جنے وی ایہہ بندے نیں جیہڑے سوشل میڈیا دے اپر عوام نوں، لوکاں نوں گمراہ کردے پئے نیں، ایہناں دے خلاف باقاعدہ طور تے کارروائی کیتی جائے گی۔ لہٰذا جنہاں جنہاں نے وی ایہہ ماڑے چنگے ٹٹے بھجے جیہے ولاگ کیتے آ نا، اوہ سارے دے سارے تیار ہو جاؤ، تہاڈے خلاف کارروائی ہونی آ۔ تھوڑے جیہے لوکاں نے صرف ویوز لین دی خاطر CCD نوں بند کروا تا۔ کسے نے ایہہ نہیں دیکھیا کہ CCD نے کڈے کڈے چنگے کم کیتے آ، نہ صرف فیصل آباد دے وچ بلکہ پورے پنجاب دے وچ۔ میں صرف تہانوں کل دی گل دسن لگا، اوہناں بندیاں نوں جنہاں نے CCD بند کروا دتی آ، جنہاں نے میاں نواز شریف دا پیغام مریم نواز تک پہنچا دتا وا۔ کل حکیم شہزاد لوہا پاٹ دا، لوہا پاٹا کہ نہیں پاٹا فیر اوہدا جناب عالی سافٹ ویئر اپڈیٹ ہویا کہ نہیں ہویا؟ اگر حکیم شہزاد دا سافٹ ویئر اپڈیٹ ہو سکدا وا تے آہ دو، چار، پنج جیہڑے سوشل میڈیا تے آ کے گلاں کردے آ، ایہناں دا سافٹ ویئر اپڈیٹ ہون لگے کنی کو دیر لگنی آ؟ میں دساں گا تہانوں ساریاں نوں کہ CCD کڈا چنگا کم کردی پئی آ۔ صرف دو چار کیسز تہانوں دسنے آ، گلاں تسیں اگے پہلے سنیاں ہوئیاں، تاکہ ایہناں لوکاں دے منہ بند ہو جان کہ CCD پورے پنجاب دے وچ کڈے چنگے کم کردی پئی آ۔ اکثر لوکاں دے نیفے دے وچ اسلحہ چل جاندا وا تے اوہناں دا اصلی جیہڑا اسلحہ ہوندا نا، اوہ ساری عمر واسطے ناکارہ ہو جاندا۔ کیوں بھلا؟ اوہ ساڈیاں ماواں، بھیناں نوں، بیٹیاں نوں، ساڈیاں عزتاں نوں ہراساں کردے نیں۔ اوہناں دے فیر سافٹ ویئر اپڈیٹ ہوندے آ، فیر انج لتاں کھول کے انج پئے ہوندے آ، دس رہے ہوندے نال نا کہ میں اوتھے گیا سیگا، میں جناب عالی اوہنوں جا کے اک بی بی بھین نوں چھیڑیا تے میرے اک نیفے دے وچ پستول سیگا، اوہ آپے ای چل گیا۔ اوہ پستول ہے پتہ نہیں کتھے آ، جیہڑے آپے ای چل جاندے آ۔ او بھائی، ایہہ پستول اوہناں دے ای چلدے نیں جیہڑے لوکاں نوں تنگ کردے آ، جیہڑے لوکاں نوں ہراساں کردے آ۔ فیر CCD آ کے اوہناں دا سافٹ ویئر اپڈیٹ کردی آ۔ میں صرف تہانوں دسنا ایہہ سیگا کہ کوئی CCD بند نہیں ہون جا رہیا، بلکہ ایہناں نوں مزید اختیارات دین لگے آ تاکہ ساڈے پنجاب دے عوام سکون نال سوں سکن۔ پہلی اور آخری گل میں ایہی دساں گا کہ سہیل ظفر چٹھہ صاحب نے کہیا سیگا کہ میں اوہ وقت پنجاب تے لے کے آواں گا کہ 10 کلو سونا جیہڑا نا، اوہ وی کوئی بی بی گل چ پا کے پھردی ہوئے گی نا، اوہنوں کسے وی قسم دی پریشانی نہیں ہوئے گی۔ لہٰذا جنے وی لوک CCD نوں بند کرا رہے نیں، CCD دے خلاف نیں یا CCD دے خلاف آ کے سوشل میڈیا دے اپر پروپیگنڈا کردے پئے نیں، ایہناں دا احتساب ہونا چاہیدا وا۔ تے ایہناں ساریاں لوکاں واسطے میں اکو ای گل کراں گا، CCD پیر آ وگڑیاں تگڑیاں دا۔ بہت شکریہ۔